بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج ہیگا پیر دا دن تے لاہور بادامی باغ والی منڈی ہے تے ایس ٹائم اسی آ گئے آں فروٹ منڈی چ کہ تہانوں ایدوں دا حال چال سنائیے۔ 6 تاریخ ہے اج تے ایدوں دا حالات شالات وکھائیے۔ تہانوں پتہ ہے کہ رات دی بارش پین لگی ہے تے بارش اجے وی نہیں رکی، اجے وی بارش جیہڑا ہے نا، بارش دے وچ ہی میں کھڑا ہاں۔ تے ایہہ حالات ذرا منڈی دا ہے کہ کوئی گاہک نہیں، بالکل کوئی گاہک نہیں ہے۔ اج تاں بالکل انج ہی ہے کہ منڈی بالکل جیویں سنجی نہیں ہو گئی، حالانکہ پیر دا دن ہے تے منڈی بالکل سنجی سنجی لگ رہی ہے، کوئی مسئلہ ہی نہیں ہے کہ کوئی ہووے۔ لیکن اگے باقی جیہڑا نا اس ٹائم پانی وی جیہڑا نا، پانی بڑا کھڑا، لوک ایہدی وجہ توں جیہڑا نہیں آندے۔ تے انشاءاللہ کوشش کراں گے اگے سودیاں دا وی ریٹ the پچھن، کیونکہ سودے جیہڑے اکا دکا ہی ہین، کوئی زیادہ نہیں اج نکلے ہوئے۔ اج زیادہ دکاناں جیہڑیاں نا بند ہین اس ٹائم۔ تے باقی انشاءاللہ کوشش کراں گے کہ جیہڑا کوئی سودا ہویا، اوہ انشاءاللہ ضرور پچھاں گے کہ اج the rate, کیونکہ بارش the rate کی چل رہیا ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال؟ ٹھنڈے ہیں تے ایہناں دا کی حساب کتاب ہے؟ ایہہ وی مال ٹھنڈا ہو گیا۔ کی ریٹ ہے سر اج دا؟ ریٹ اج دا ہیگا 700 روپے۔ 700 روپیہ ریٹ، کیونکہ جاپانی بہت گھٹ گیا، جاپانی بہت گھٹ مال آ رہیا۔ ہاں جی۔ کیونکہ کہندے نیں فصل نہیں ہے، پچھلے سال وی نہیں ہے، ایتکی وی نہیں ہے۔ بس اسے طرح ہی ہے، بتھیری فصل ہے۔ اچھا۔ ہاں جی۔ اللہ کرے جی۔ ویکھو جی، 700 روپیہ جیہڑا نا، ڈبل تہہ ہے نا؟ ہاں جی۔ ڈبل تہہ ہیگی، 700 روپیہ۔ تن تہواں، یعنی کہ ایہدا 5.5 کلو، 6 کلو وزن جیہڑا نا نکل آندا۔ باقی جیہڑا اکا دکا مال ہے، اوندا اسی ریٹ پتہ کراں گے، کیونکہ اگے حالات وی کونی ہین، کیونکہ پانی سارا پانی ہے۔ اور سب ٹھیک ہو؟ باقی ایہہ تسی ویکھدے پئے نے کہ کی حالات جیہڑا نا اج دا جیہڑا چل رہیا ہے نا۔ ٹھنڈ بڑی لگ رہی ہے۔ ٹھنڈ بڑی لگ رہی ہے، ٹھنڈ لگ رہی ہے جی، عوام نوں ٹھنڈ لگ رہی ہے۔ اس ٹائم جیہڑا نا سب لوک ویہلے بیٹھے نیں، کوئی کم نہیں، کوئی کاروبار نہیں ہے، کوئی کاروبار والا کوئی چکر ہی نہیں ہے کہ ہوندا ہے نا کاروبار والا، کوئی مسئلہ ہی نہیں ہے، کوئی گاہک کسے کول ہے ہی نہیں، گاہک دا کوئی چکر ہی نہیں ہے۔ کیا جی، پتہ نہیں گاہک کتھے چلا گیا ہیگا۔ السلام علیکم سر جی۔ میں کہیا سر، کی گل ہے؟ اج تاں پیر ہے، 6 تاریخ ہے، کیہڑا کوئی ایہہ پہلی دیاں اینڈ تاریخاں ہو گئیاں۔ بارش ہو رہی ہے، اوہدی وجہ توں گاہک گھٹ۔ سر، اینی تاں بارش نہیں، اینی بارش وچ تاں اتھوں زیادہ رش ہوندا ہوندا سی۔ میں کہیا سر، انار کنے دی دھڑی ہے؟ 2000۔ تے چٹا بغیر بیج توں؟ بغیر بیج والا جیہڑا 3000، 3200، 3500 تک ویچ۔ دھڑی۔ تے جیہڑا بیج والا چٹا ہے؟ بیج والا 2000۔ اور سر ٹھیک ہو؟ خوش؟ فیر ظاہر ہے ایتھے بناونی ہے۔ میں کہیا سر جی، کی حال ہے؟ ٹھیک ہے۔ میں کہیا سر، کنے دی پیٹی لائی اج؟ ایہہ دانے دار ہیگا جی، ایہہ بدانہ جے۔ دانے دار دی پیٹی دے رہے آں 3400 روپے دی۔ بدانے دی پیٹی دے رہے آں 4600 روپے دی۔ 4600 روپے۔ تے قندھاری؟ قندھاری دے رہے آں 1600 روپے دھڑی، چھوٹا دے رہے آں 1200 روپے دھڑی، 5 کلو۔ ہور ٹھیک ہو؟ ہاں جی، الحمدللہ، سب خیریت۔ میں کہیا جی بارش ہے نا، جی، اج سب توں زیادہ دکاناں بند ہے۔ جی، جی۔ زیادہ دکاناں ویکھو نا بند ہن۔ جے اگر کوئی کھلی ہے نا تے اوہدے ہے ہنیرا۔ اس ٹائم اینا ہنیرا ہیگا نا تے کوئی چیز وی نہیں نظر آ رہی، کوئی چیز نظر آندی پئی ہووے نا، ٹھیک ہے نا؟ بالکل۔ اور سر کی حال؟ ٹھیک ہو؟ خوش؟ اگے اسی پچھ لینے آں کہ لالا، کی ریٹ ہے؟ 1500 دی دھڑی۔ چنگا پپیتا، جیہڑا سوہنا پپیتا ہے نا، ودھیا پپیتا کھان دے حق دا، اوہ 1500 روپے دھڑی ہے، ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ کوشش کرنے آں اگے ہور۔ ہور ٹھیک ہو؟ ٹھنڈ بڑی ٹھنڈ۔ ٹھنڈ اج بڑی۔ رضائیاں لے کے پوو، کیوں جی؟ اتے رضائیاں لوو تے کم کرو۔ میں کہیا سر، بیہی دانہ کنے دے پیٹی؟ بیہی 2000 دی۔ تے ایہہ بگو گوشہ 1500 دا۔ ایہہ ناشپتی ہے، گوشہ ہے۔ اچھا، اچھا، ایہہ ناشپتی، ایہہ گوشہ ہے۔ ایہہ 1200 روپے۔ اچھا، تے جیہڑا ہے موسمی؟ موسمی 600 روپے دی۔ تے مٹھا؟ مٹھا وی 600 روپے سیٹ نا۔ ٹھیک ہو گیا جی، مٹھا وی سیٹ ہے۔ اچھا جی، اگے انشاءاللہ تہانوں اک تحفہ دکھائیے، مال جیہڑا نا تحفے، تہانوں ذرا ایہہ وی دکھائیے کہ اج اسی فیر ساڈا نا دل کیتا ہے۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اچھا جی، ایہہ دکان دا میں اگے وی تہانوں دسیا سی کہ ایہہ دکان پپیتے والی گلی دے وچ وڑدیاں سار جیہڑا نا ایہہ دکان ہوندی، ٹھیک ہے نا؟ اچھا، سب توں ٹاپ کلاس the جیہڑا ہے نا مثال ہے، ایتھے پیا ہوندا ہے، ہر قسم دا مال ہوندا ہے۔ اگر کسے دا دل کردا ہے کہ یار میں تھوڑا جیہا سستا لے لواں، اوہ وی تاں مال لبھے گا۔ تے جے اگر تہاڈا دل کردا ہے کہ یار میں تاں لواں ایتھے 4000 والی دھڑی، اوہ وی تہانوں ملے گا، کیونکہ ہر قسم دا مال جیہڑا اوہناں کول ہوندا اے۔ اگے وی تہانوں دسیا سی کہ اج وی تہانوں دسدے پئے آں کہ ایہہ وڑدیاں سار پپیتے والی گلی دے وچ جیہڑا نا کھبے ہتھ دکان ہیگی۔ سر صاحب ہوری بیٹھے۔ سر جی، جیہڑی چنگی ٹاپ کلاس دی دھڑی نا، اوہدا ریٹ دسو تے سر۔ اک ہیگی تے اک ہیگی۔ جی، ایہدا ریٹ کی اے؟ ایہہ 2200 روپے دھڑی اے۔ ٹھیک ہو گیا سر۔ ایہہ کنے؟ ایہہ 1500 روپے۔ ایہہ 1200۔ لو جی، 1200 دی دھڑی، حالانکہ کوئی 1200 دی دھڑی دے نہیں رہیا ایس ٹائم۔ ٹھیک اے نا، جتھے تسی جاؤ نا، 350 توں گھٹ نہیں کلو کوئی دے رہیا، کیونکہ میں سارا پھر کے آیا، ایدوں تھلے نہیں گھٹ دے رہیا کوئی۔ ٹوکری جیہڑی پوری ٹوکری، اوہ 2700 روپے دی۔ سر، اوہدا وزن کنا ہوئے گا؟ وزن 10 کلو ہوندا اے۔ ایہہ لگی جے، ایہہ وی ٹوکری۔ ساری چیز دا وی ریٹ۔ میں کہیا سرکار کی حال اے؟ ٹھیک اے، خوش۔ میں کہیا کنے کنے دی پیٹی اے؟ اوہ ہاں، ہنے نال ای 5-5 ہزار ہو گیا۔ تے سیب؟ سیب 4500۔ سیب 4500۔ اوہ 6000 والی اج نہیں، ختم ہو گئی۔ دیکھو جی، ایہہ تاں حالات اے۔ اگے وی گاہک، کوئی گاہک والا کوئی چکر نہیں اے کہ گاہک دا کوئی چکر ہووے، ٹھیک اے نا؟ گاہک والا کم ختم ہو گیا۔ گوشہ ویکھو دوستو۔ ٹھیک ہو۔ سر، ایہہ کنے دا گوشہ؟ ایہہ 2500۔ 2500 دا۔ تے ایہہ والا؟ اوہ 2000۔ ایہہ 2000 دا۔ میں کہیا انار وی لے آندا، ماشاءاللہ۔ انار 1600۔ اچھا، کی گل اے سر، ایتکی آئٹماں بڑیاں گھٹ لائیاں ہوئیاں؟ او سر جی، گاہکی کنی گئی؟ اصل گل گاہکی تاں ہے ای کوئی۔ جنا مرضی دھار دئی جاؤ، اوہنے کہنا ساڈے پیو دا۔ ایتھے تسی 50 آئٹماں لا لو، اوہنے کہنا 10 بھیج دے، 20 بھیج دے، 30 بھیج دے، تے پیسے، او یار حالات بڑے خراب۔ حالات بڑے خراب اے۔ اوہ بچے نوں انج ہو گیا، فلانے نوں ہو گیا، انج ہو گیا۔ دیکھو جی، ایہہ حالات۔ ڈب گئے۔ اچھا جی، ایہہ چکور، ٹھیک اے نا؟ لالا، کنے دی پیٹی؟ 1100 روپے دی۔ چکور اے نا، چکور؟ چکور اے جی، 1100 دی۔ ویکھ لو دانے دے۔ ایہدے نال دا پوری منڈی چ کلر نہیں ہوئے گا۔ بہت پیارا، بہت پیارا، ماشاءاللہ۔ کمال۔ ایہہ فوٹو کھچن والے مال۔ اچھا سر جی، ایتکی وی مال میرے خیال نال گھٹ نہیں اے پچھے، کیونکہ 2-3 دن ہو گئے، پر مہنگا ہو گیا۔ ایہہ برف والے علاقے دا مال اے۔ اچھا، اچھا، برف والے علاقے دا۔ یعنی کہ ایہنوں پاؤڈر والا وی سددے نیں، ایہنوں پاؤڈر، ہاں، برف والا علاقہ جیہڑا نا، اوہدے پاؤڈر والا اوہنوں علاقہ، پاؤڈر والا علاقہ سددے نیں، ٹھیک اے نا؟ ایہہ حالات اے، ویکھو نا، اج بہت زیادہ دکاناں جیہڑیاں نا بند اے، بہت زیادہ جیہڑیاں نا اوہ دکاناں بند اے نا، اجے نہیں کھلیاں، ٹھیک اے نا؟ ہو سکدا اے تھوڑی دیر بعد کھل پون، کھل جاون تاں وکھری گل اے، باقی اجے تاں کوئی مسئلہ، کوئی اج چکر نہیں ہیگا ایسا۔ کوشش کرنے آں انار دی کہ انار دا کی ریٹ اے۔ السلام علیکم سر۔ میں کہیا سر جی، اج بارش وچ آ گئے جے فیر؟ ہاں، روٹی کمانی۔ میں کہیا سر جی، کی ریٹ اے سیب؟ 3000 دی پیٹی۔ وزن ایہدا ہوئے گا 14 کو کلو، 14 کو کلو وزن اے، 3000 دی پیٹی اے۔ اچھا، اگے جیہڑا انار اے نا، ہن سیزن اے انار تے سیب دا، تے دوسرا ہو گئی موسمی آ گئی، گریپ فروٹ آ گیا، اسے طریقے جیہڑا اے نا، ایتکی دوسرے پھل جیہڑے نا تھوڑے گھٹ ہن۔ مثال جیہڑا جاپانی پھل اے، اوہدی فصل تھوڑی جیہی گھٹ ہیگی ایتکی۔ تے انشاءاللہ اگے جیویں جیویں آئٹماں چلدی پئی۔ گارنٹی والا مال، رنگدار مال۔ مہنگی سر؟ بازار دے حساب نال تاں مہنگی اے۔ سر، 300 پیندا وے۔ 10 کلو تاں ہو جاندا۔ 10 کلو ہے وزن ایہدا؟ 10 کلو وزن ہے بھائی۔ ہاں جی، تے فیر اوہ دانے وی تاں برابر دے ہون گے نا۔ 10 کلو نکلدا پیا گا، 10 کلو۔ کلر کی اے؟ کلر دی گل اے، کلر دے پیسے لے رہے نیں۔ ہاں، ایہہ تاں کھٹا مٹھا اے نا، ہن زیادہ نہیں۔ پورا اوہ برابر مٹھا۔ ہاں، برابر جیہڑا جیویں ہوندا اے نا، اوویں نہیں ہیگا۔ باقی فیر وی چلو گزارے مطابق ٹھیک اے۔ دیکھو جی، اج پیر دا دن اے، بارش وسی، اجے وی بارش وسدی پئی، بارش نہیں رکی، بارش نہیں رکی۔ گاہک بہت گھٹ ہیگا منڈی وچ۔ فی الحال اللہ دا شکر اے، فیر وی جیہڑا نا، چلو گزارے مطابق لوک ٹرے ہوئے نیں۔ ظاہر اے جنہاں فیر بچیاں دی روٹی کماونی، اوہناں تاں آونا اے۔ دیکھو نا، کئی دکاناں بند ہن اج، کئی دکاناں بالکل بند ہن اجے، کوئی کھلیاں ای نہیں بس دکاناں۔ کیونکہ جدوں موسم نہیں ٹھیک ہوئے گا تے فیر کھلنیاں کتھے؟ میں کہیا سرکار، کنے کنے دھڑی؟ 1000 روپے دی دھڑی۔ تے ایہہ گاچا؟ ایہہ وی 1000 روپے دی دھڑی۔ گاچا وی 1000، اک کالا کلو وی 1000 روپے دی۔ باقی ویکھو نا، اج تاں بالکل جیہڑا نا اک کم ہے سنجا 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 کم لگدا پیا۔ اجے اگے دھڑیاں والے سائیڈ نے جانا ہے کہ دھڑیاں والی سائیڈ تے کی حساب کتاب چلدا پیا اس ٹائم۔ اگے ذرا عوام نوں گرم کرنے آں جی۔ ہاں، گرم کرنے آں عوام نوں۔ پکوڑے پکوڑے لیا کے، کھوا کے ایہناں نوں گرم کرنے آں۔ اگے تہانوں پتہ ہے کہ ہن جیہڑا نا سردیاں دا سودا زیادہ چلنا ہے، ٹھیک ہے نا؟ جدوں سردیاں دا سودا چلے گا تے فیر انشاءاللہ تہانوں اسی سردیاں والے سودے والے وی وکھاونا ہے۔ اگے تاں منڈی دا کوئی حالات نہیں ہے، دکاناں بہت زیادہ بند ہے، لیکن تہانوں اج ہور مال ذرا دکھانے آں کہ جیہڑا مال زبردست مال، VIP مال، جیہڑا کمال دا مال ہے، اوہ اج تہانوں اسی دکھانے آں کھجور والی سائیڈ تے، کیونکہ کھجور دا ہن سیزن ہیگا، کھجور لوکاں لینی، ایہو جہیاں چیزاں جیہڑیاں نا لوکاں نے لینیاں نیں، فیر اوہناں دا وی تہانوں جیہڑا نا حالات پورا دکھانے آں اج دا۔ اوئے ہوئے ہوئے، کیسی گل ہو گئی؟ باقی کوئی گل نہیں، اللہ خیر کرے۔ دیکھو جی، اندر وڑے آں تے بتی دا وی دھماکہ ہو گیا، ذرا ہنیرا ہو گیا تھوڑا جیہا۔ چلو، مال تاں نظر آندا ہی پیا نا۔ میں کہیا سر جی، اج کل اک چیز آئی ہوئی، اوہ نہیں آ رہی۔ ایہہ جیہڑا اوہ تسی اوہ ڈرائی فروٹ رکھیا ہویا، اوہدے نال دا سارا ڈرائی فروٹ آ رہیا مکمل۔ مطلب کی چیز؟ مثلاً ہر چیز جیہڑا نا اوہناں نے ایہہ کیتی ہوئی۔ اوہدی اج کل امب ہو گیا، چیری ہو گئی۔ تقریباً سارے فروٹ ہے۔ سنترہ ہو گیا۔ ہاں ہاں، سارے فروٹ۔ سارا کچھ آ جائے گا۔ امب تے چیری آ گئی ہے۔ ہاں جی، ہاں جی۔ امب وی آ گئی ہے، چیری وی آ گئی ڈرائی۔ جی، ہور وی کل دسدے پئے سی، تقریباً اوہ بہت 15-20 جیہڑے فروٹ ہن نا۔ دو آئٹماں آ گئیاں نیں۔ جی۔ ڈرائی مینگو آ گیا۔ جی، ایہہ کنے دا پیکٹ ہے سر، ڈرائی مینگو ہے جی سر؟ 3000 روپے کلو ہے۔ ایہہ 3000 روپے۔ چیری آ گئی ہے۔ ڈرائی چ آ گئی۔ ایہہ دیکھو جی۔ ڈرائی چیری ہے۔ ٹھیک ہو گیا سر جی۔ اوہ لائٹ چلی گئی، ہن لائٹ تو ہاں، لائٹ ذرا چلی گئی ہے تے تاں واسطے جیہڑا نا مسئلہ پے گیا۔ تے باقی انشاءاللہ سارا کچھ ملے گا۔ ہاں، سارا کچھ ایتھے ملے گا۔ اگے وی تہانوں سر جی، تہانوں جو پتہ سی بھئی اج بارش ہے۔ بارش پئی، میں غلطی ہوئی، نہیں سر۔ سر، تے ہن سزا تاں نہ دیو، تن دھڑیاں وچ اٹھ پینے آ۔ نہیں سر جی، تہانوں جو پتہ سی بھئی اج پلوں خرچہ کرنا ہے۔ خرچہ تے فیر اللہ وارث، جدوں گھروں نکلیا تے گھر آلیاں وی تے سوچنا، اچھا۔ اوہناں تے نہیں ویکھنا، ویہلے بیٹھے۔ آئی تاں حقیقت ہے، منڈی وچ کوئی بندہ ہی کوئی نہیں۔ میں نا، جیہڑا آندا اوہنوں کہندے توں اک واری بول سہی، پا دینے آں۔ پہلی واری زندگی چ ویکھیا ایہہ حالات، نہیں تاں بارش جنی وی ہوندی آہی نا، رش زیادہ ہوندا، جیویں بارش ہوندی سی زیادہ ہوندا سی۔ حالانکہ اج کی 6 تاریخ ہے۔ ایہہ گاہک اندر ایہدی وجہ توں نہیں آ۔ اصل بس ایہہ جیہڑا نا مسئلہ جیہڑا بنیا ہویا ہے، ایہہ مسئلہ بڑا بھیڑا بنیا ہویا ہے۔ ایہدی وجہ توں عوام جیہڑا نا عوام اوہ باہروں لے کے نا اوتھے ہی واپس آئے، چکڑ 50 ودھ دتے۔ شاہ جی، دھڑیاں والے تاں بالکل ہی چک کے چلے گئے۔ ٹھیک ہے نا، دھڑیاں والے تاں بالکل ہی اج بالکل ہی خالی۔ 750، 750۔ لے، میرے آنے ہی کر دے انگل، ٹھیک ہے نا؟ 750، 750، اللہ رزق دے۔ میں اللہ کھانے۔ جی، ایتھے بولی شروع، ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ 1000، 7.5، 8، 8.5، 9، 9.5، 1000، 1000 روپیہ، 1000 روپیہ والا منڈے کو، 1000 روپیہ۔ بھائی ثابت گاچی آ گئی۔ ثابت گاچی آ گئے، ثابت جی۔ 2000 جی۔ کیا بات ہے۔ 2000، 1000 جی۔ 1000، 27، 7.5، 8، 8.5، 9، 9.5، 1000، 1050، 1050، 1050، 1050، بولنا کہ تکڑا پیا میرے نال۔ 1050، کمل ہے، 1050، اللہ روزی دے جی۔ ثابت آ گئے، ثابت آ گئے۔ ثابت آ گئے جی۔ چیک کرو، پٹھے سدھے اکو جیہے جی۔ آج 3000 جی۔ 3000 جی، 3000۔ ثابت ماشاءاللہ، چیک کرو پٹھے کر کے۔ آج 2000 جی۔ 2000، 2000۔ 2000، ثابت گارنٹی نال۔ 2000 جی۔ 1500، 1600، 1600، 1700، 1700، 1800، 1800، 1900، 2000، 2000، 2100، 2100، 2100، 2200، 2200، 2300، 2300، 2300، 2300۔ 2300، 2300، 2300، 2400، 2400، 2400، 2400، 2400۔ 2400۔ 2400، 2400۔ 2400۔ 2400۔